اللہ دے نے میں رحمت دیاں تھپکیاں دتیاں اے میرے یار جڑے نے 309 سال تک ستے ہی رہے تے اللہ سورج نہ چڑھیا فرمایا چڑھدا سی وَتَرَى الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ مِنْ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْهُ ذَلِكَ مِنْ آيَاتِ اللَّهِ مَن يَهْدِ اللَّهُ فَهُوَ الْمُهْتَدِ وَمَن يُضْلِلْ فَلَن تَجِدَ لَهُ وَلِيًّا مرشدا وتحسبهم أيقظا وهم ركود ونقلبهم ذات اليمين وذات الشمال وقلبهم باسط ذراعيه بالوسيد لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولا ملئت منهم رعبا اللہ دے میں سورج چڑھتا سی اللہ نے سورجا جی اللہ جی چڑھنے ہی تے سجے پاسے ہو چڑھی جدو ڈوبنے ہی تے کھبے پاسے ڈوبی وَهُمْ فِي فَجْوَةٍ میرے یار ستے نے اتے صاحبان کوئی نہیں اتے لینٹر کوئی نہیں اتے چھت کوئی نہیں جدو چڑھنا ہی سجے پاسے ہو چڑھی تے کھبے پاسے ڈوبی کتے میرے یارانو توپی نہ لگ جائے اللہ پھر ایک پاسی ستے رہے فرمایا نہیں وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ انہاں دے پاسے بھی میں رب خود ہی پلڑدا رہیا سبحان اللہ تے جدو اٹھے نا 309 سال بعد وَكَذَلِكَ بَعَثْنَاهُمْ لِيَتَسَاءَلُوا بَيْنَهُمْ قَالَ قَائِلٌ مِّنْهُمْ كَمْ لَبِثْتُمْ قَالُوا لَبِثْنَا يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ قَالُوا رَبُّكُمْ أَعْلَمُ بِمَا لَبِثْتُمْ فَابْعَثُوا أَحَدَكُمْ بِوَرَقِكُمْ هَٰذِهِ إِلَى الْمَدِينَةِ فَلْيَنظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا فَلْيَأْتِكُمْ بِرِزْقٍ مِّنْهُ وَلْيَتَلَطَّفْ وَلَا يُشْعِرَنَّ بِكُمْ أَحَدًا جدو اٹھے 309 سال کتنی دیر ٹھہرے ہو ایک دن یا دن دا کچھ حصہ ایتھے وڈیاں یا بلیاں بھی علم غیب جانن نہیں ہیں بول دے نہیں بابے کو جن نے اور دس دے دے تھوڑے گھر تویر کتھے پہ میں کہا نبی سلیمان تے جنہاں نو تے پتہ نہیں لگا سلیمان فوت ہو گئے تیرے جن سارا کو نہیں جانتے رہے اللہ میری توبہ ذرا غور کیجئے اللہ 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 یہ 309 سال ستے رہے نے ایک دن یا دن دا کچھ حصہ تے پھر اب کہن والا آندہ ہے تے وچوں ہی آندے نے قالوا لبسنا یومن او بعض یوم تے کچھ آندے نے قالوا ربکم بما اعلم بما لبستم رب ساڈے تو زیادہ جاندا ہے سی کنی دیر ٹھہرے ہاں سبحان اللہ واقعہ لمحہ میں اتھی بات نو مکانا ذرا توجہ کیجئے ولی دی کرامت وی پر حق کے تے نبی دا موجزہ وی بولو بولو کرامت چا ہاتھ ولی دا ہوتا ہے تے قدرت عرش والے خدا دی ہوتی تے موجزے چا ہاتھ نبی دا ہوتا ہے قدرت عرش والے خدا دی ہوتی ہے ہم میرے کو موبائل چا کلپ پہ ایک مولوی ہے بڑا تگڑا وہ پتہ کی آندہ ہے حضرت پیر عبدالقادر جیلانی دے گھر دا کعبہ طواف کرنا یہ تو وڈی کرامت ہے کی اور ظالمہ سارا کچھ پیر عبدالقادر جیلانی نو دے چھڑیا جے اللہ میری توبہ کو ایک انہاں دیاں ایک کرامتا بیان کر ایڈے ایڈے وڈے جھوٹ بولدے نے آسمان بھی نہیں پھٹدا زمین بھی شک نہیں ہوتی لیکن میں تینوں ولی دی ولائے سناواں بی بی مریم نو نبی زکریا نے کمرے چ بند کر دیتا ہے تے اچانک چیتا آیا پانجی میری مر گئی ہوئے گی تے واپس آؤندے نے تے آن کے دروازہ کھولیا مریم دے اگے او پھل پے نے جڑے اودوں دی منڈی چوں لبدے ہی نہیں
پوچھیا مریم پھل کتوں آئے نہیں؟ واہ بی بی میں تیری توحید تو بھی جگ وار دیا. اج دی بی بی ہوندی کہندی بزرگاں دا ہی فیض ہے. وہ بول دے نہیں لیکن بی بی مریم آندیاں نے حضرت زکریا آندے نے انا لک ھذا تے بی بی مریم آندیاں نے قالت ہوا من عند اللہ. یہ کتھوں پھل آئے نے؟ قالت ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب. اللہ اللہ حق اللہ. تے ایک ہور ولی ہے اے دا نام ہے حضرت خبیب. کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ. انہاں تو پہلے ایک ہور ولی ہے اے دا نام ہے حضرت عقبہ بن نافع. انہاں نو اساکر اسلام بھی کیا جاندا ہے رضی اللہ تعالیٰ عنہ. تے انہاں دی کرامت ویکھ لے. افریقہ دے جنگلاں چ رات پہ گئی تے بڑے بڑے شیر تے بڑے بڑے درندے نے تے عقبہ بن نافع اپنے لشکر تے کمانڈر نے تے ایک پہاڑی دی چڑھ کے نا آندے نے جنگل دیو شیرو جنگل دیو درندیو یا ایتھا الوحوش والبہائم. اور جنگل دے درندیو تے چرندیو سن لو سارے نحنو اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اسی نبی دے صحابی ہیں تے آساں ایتھے رات ٹھہرنا تے گل سن لو سارے جنگل چھڑ دیو. تے عقبہ بن نافع آندے نے وما رأینا حجرا ولا شجرا ولا مدرا الا خرج من تحتہ. میں وینا کیاں اس طرح کر کے درختاں دیاں اوڈاں دے وچوں تے شجراں دے تھلیوں پہاڑاں دے یعنی پہاڑاں دے تھلیوں پتھراں دے وچوں بڑے بڑے درندے سپ ٹھوئے جڑے نے اور بھی کئی قسم دے جانور انہاں اپنے بچے اپنے منہ وچ پائے نے تے جنگل ویلا کر دے جا رہے ہیں. ان الوحوش لتحمل اولادن اپنے اپنے بچیاں نو چکیا تے صحابی دی ایک آواز دے اوتے اے سارا جنگل ویلا کر دے جا رہے نے. شیر تے چیتیاں وی اپنے اپنے بچیاں نو چکیا سپاں نے اپنے بچیاں نو منہ وچ پایا بڑے بڑے درندے جنگل ویلا کر دے جا. اے دے تو وڈی کرامت کی اللہ اللہ حق اللہ. تے آندے نے جدوں جنگل پار کر کے اگے گئے تے اگے سمندر سی تے حضرت عقبہ بن نافع کی آندے نے تلوار اسمان نو لہرا کے نا آندے نے لو علمت ان براء ھذا البحر ارزا لخذت فرسی برایتی لا الہ الا اللہ. آندے نے عرشا والیا اگر مینوں پتہ ہوئے سمندر تو اگے بھی جگہ خوشک ہے میں اتھے بھی تیری توحید دا پرچم لہرا دے. ایناں نو ولی آندے. نبی دے صحابی نے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ جدو سارے صحابہ دے قدم اکھڑ گئے نا تے سعد نبی دے سامنے کھڑا تے آقا اینو تیر کڈ کڈ کے دے رہے نے تے اے چلا رہے ہیں کہ آقا فرماندے نے ارم یا سعد فدا کا بھی واؤں میرے ماں باپ تیرے تو قربان ہون سعد تیر چلا. ایک ظالم آ رہا ہے سعد دا اینا نشانہ سی ایتھے تیر ماریا پٹھا ہو کے ڈگ پیا. یہی سعد جدو جاندے نے فوج نال تے اگے سمندر آ جاندا ہے پیچھے فوجاں نے تے اگے سمندر دیاں موجاں نے تے ہن سارے ساتھیاں نو بلا لیا تے بلا کے ہن کی آندے نے اللہ دی سپرد اسی اس سمندر چ گھوڑے وار دینے ہاں. اللہ اکبر کبیرہ دریا دے اندر گھوڑے وار دینے ہاں. دریا فل موج دریا فل موج اللہ اکبر کبیرہ تے ہن لگے نے ایسرا گھوڑے وارن پانی اپنی موج دریا فل چڑھیا
تے جدو لگے نے وارن تے پتہ کی آندے نے حضرت سعد بن ابی وقاص آندے نے نستعین باللہ ونتوکل علیہ حسبنا اللہ ونعم الوکیل. ایک ایک لفظ سونے دے پانی نہ لکھن دے قابل. آندے نے حسبنا اللہ ونعم الوکیل واللہ لینصرن ولیہ ولا یظہرن دینہ ولا یہزمن عدوہ لا حول ولا قوۃ الا باللہ العظیم. وتلا حق الناس فی الدجلۃ وانہم یتحدثون کما یتحدثون فی البر. اللہ اکبر کبیرہ. آندے نے محدثین نے عربی دی کتاب المنتظم فی تاریخ الملوک والامم او دی پہلی جلد 432 صفحہ. میں کوئی کچی پلی گل کرن دا قائل نہیں. آئیے جدو گھوڑے وڑدے نے دریا دے اندر اللہ دے کولوں مدد منگی ہے, رب تے بھروسہ کیتا ہے, اللہ تے توکل کیتا ہے, تے گھوڑے جڑے نے نا پانی دے اوتے اس طرح چلدے جا رہے نے جویں تھلے پانی ہے ہی کوئی نہیں, یہ فرشتے دوڑ دینے پہ. دشت و دشت دریا بھی نہ چھوڑے ہم نے, بحر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے. علامہ اقبال نے انہاں دے متعلق کیا. ایک صحابی نا انہیں پیالہ بنیا سی, رسیوں دی بڑی ماڑی سی کہ پیالہ میں لٹکایا سی. نکل رہے ساقط منہ قدح فذهبت به جریہ الماء, یعنی پیالہ بنیا رسی ماری سی, ٹھاٹ آئی پانی دی تھل تے پیالے دی رسی ٹوٹ گئی, پیالہ ٹر گیا, رڑ گیا. جدو پار ہوئے تے ساتھ نو آن کے نا سپاہی آندا جی میرا پیالہ دے دیو, میرے کو تے پیالہ بھی ایک ہی سی. تے حضرت سعد نے دعا کی تھی, پانی دی چھل آؤندی انہیں چک کے پیالہ بار ماریا. اے عید ولی انہاں نو وڈا ولی کہڑا ہی, تیرے ولیاں دی کرامتاں بڑیاں عجیب نے. ایتھوں ملنگری کڈی اگلے دربار تے ویچ آندا بھی کرامت ہی بول دے نہیں. یہ کرامتاں ایویں نہیں نہیں, یہ جتھوں لنگ جان یا جی وج جاندا یا گھٹ جاندا. انہاں نو ولی مننا جو پابند سوما صلاتاں دا ہووے, ادا کرنے والا زکاتاں دا ہووے, نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے, نہ سننے والا لغو باتاں دا ہووے. بری نظر کر کے جو نہیں چاکدا ہے قرآن اس نو ولی آکھدا ہے. ولی او نہیں ہوندا جو تونبا وجاوے تے کنگ اتے جیڑا سسی ہیر گاوے, مرزا تے صحابہ جنوں حال پاوے. ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے, بہو بیٹی لوکاں دی جو تک دینے, ولی نہیں بدماش جگ دینے. ولی او نہیں ہوندا جو پنگا گٹاوے, نشا پی کے تر دیاں خبراں لے آوے, ککڑ بٹیرے تے کتے لڑاوے. ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے, شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندا, رزق پاک اللہ ولی نو کھواندا. ولی ہوندا مخلوق وچ نیک بندہ, ولی داڑھی اتے پھراوندا نہیں رہندا, نہ پاوندا تمالا موڈے رکھ ڈنڈا. ولی کولوں ہوندا نہیں کوئی کم مندا, ولی دن رات اندر عبادت لگاندا, ولی ویکھیا خدا یاد آوندا. حضرت خبیب نو ویکھ لو کا حارث دے بیٹیاں نے گرفتار کر لیا. خبیب نو رضی اللہ تعالی, نبی دے صحابی نے حارث دے بیٹیاں نے گرفتار کیتا ہے. تے جدوں گرفتار کر کے انہاں نو بند کر دیتا جاندا ہے. جدوں اے جے ولی دی کرامت تے حارث دے بیٹیاں گرفتار کیتا ہے, تے جدوں اینو کمرے چ بند کر دیتا جاندا ہے, کھان پین واسطے کچھ نہیں دیندے, تے حارث دی بیٹی آندی ہے میں دروازے تے سوراخ را وینی ہاں, میں جا کے کہ خبیب مریا کہ نہیں, اج تے بڑے دن ہو گئے نے خبیب نو نہ روٹی دتی ہے نہ پانی دتا ہے. تے حارث دی بیٹی کی آندی ہے واللہ
واللہ صحیح بخاری جے کتاب المغازی واللہ لقد وجدتہ یوما یاکل من کتف عنب فی یدہ وانہ لموسک فی الحدید وما بمکۃ من ثمر. حارث دی بیٹی آندی ہے جدوں میں دروازے تے سوراخ راوے نہیں ہاں تے خبیب دے اگے او پھل پئے نے جڑے اودوں دی منڈی چوں لبدے ہی نہیں. اللہ اللہ حق اللہ. تے خبیب آندے نے ایتھوں مینوں نا کوئی لوہے دا آلہ دیو میں اپنی صفائی کرنا چاہنا. ادھروں لوہے دا آلہ دتا استرا وغیرہ تے حارث دی چھوٹی بیٹی دوڑدی نا خبیب دے کول ٹر گئی ہے. تے جدوں ویکھیا اودی ماں نے تو نے رولا پانا شروع کر دیتا ہائے میری بیٹی نو ذبح کر دے گا ہائے میری بیٹی نو ذبح کر دے گا. تے خبیب آندے نے بی بی تو کیویں دیاں گلاں پئی کرنی ہے اے محمد دا شاگرد ہے ساڈے نبی نے سانو اے کام دسیا ہی نہیں. ہائے ہائے ہائے. تے جدوں اللہ اللہ سولی سامنے میں تے حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ مشرکین مکہ کی آندے نے خبیب اے سولیا مقام تنعیم مکے دا چوک ہے اے سولیا یا محمد دا دامن چھڑ دے تے یا سولی تے چڑھن واسطے تیار ہو جا. تے خبیب کی آندے نے او مکے دیو مشرکو میں محمد دا دامن چھڑن واسطے نہیں پھڑیا اے رنگ اوے جنوں کائنات دی کوئی طاقت نہیں اتار سکتی. سولی سامنے میں تے آندے نے پھر تیار ہو جا. آندے نے ٹھہر جو مینوں 2 نفل نماز پڑھ لین دیو. میرے خبیب نے کالی کالی 2 نفل نماز پڑھی ہے کتے نہ کہن کے نماز نے سولی تو ڈر دیا لمبی کر لئی ہے. تے سولی سامنے میں تے پتہ کی آندے نے ہائے ہائے آندے نے فلست ابالی حین اقتل مسلما فلست ابالی حین اقتل مسلما علی ای جنب کان للہ فی اللہ مسرائی. آندھنے ان قریب منو قتل کر دیتا جائے گا لیکن میں رب دی رضا واسطے اپنے تن من دن دی قربانی دین واسطے تیار ہوں. پھر کی آتے ہیں وَلَسْتُ بِمَبْدٍ لِلْعُدُوِّ تَخَشُّوًا وَلَا جَزَانَ إِنِّي إِلَى اللَّهِ مَرْجَعِي. آتے ہیں کوئی پرواہی نہیں رب دی ذات واسطے اگر میں انہاں دشمناں دے کولوں ڈردا ہی نہیں میرے جسم دے ٹکڑے ٹکڑے بھی کر دیتے جان کوئی پرواہ نہیں. وَذَالِكَ فِي ذَاتِ الْإِلَٰهِ وَإِن يَشَاء يُبَارِكْ أَوْصَالِ شِلْوٍ مُمَزَّعِي وَقَدْ خَيَّرُونِي رُونِ الْكُفْرَ وَالْمَوْتِ دونه وقد همس عینایا من غیر مجزئی وما بی حذر الموت انی لمیت ولکن ہزاری حجم ولکن ہزاری جہم نار مفلئی. آندے نا موت تے اسرا بھی آ جانی ہے کوئی ٹرک تھلے مر جاندا ہے کوئی خودکشی کر کے مر جاندا ہے. اج مینوں موت آئے گی اج او موت آئے گی جڑی اللہ دی رضا واسطے تے نبی علیہ السلام دی ذات تو آئے گی. اللہ اللہ مینوں نارے جہنم دی اس نارے جہنم نالو اے شہادت دی موت 1000 درجے بہتر ہے. اللہ اللہ تے ترجمہ اردو دا ترجمہ کی ہے آخری بات آندے میں اے خدا نبی اپنے نو دئی سنیا میرا مکے والے اصولی دیتا اے یار خبیب اج تیرا مکے والے اصولی دیتا اے جے ولی بھنگ تے چرس تے وکن والے ولی نہیں
فیم تے پوٹر کھان والے ولی نہیں، چرس پی کے مرن والا ولی نہیں. اے ولی کون ہے؟ اکھاں چوں آنسو آ گئے خبیب دیاں، آندے نے ڈر گیا خبیب نو پیچھے کریں، ڈر گیا ہن تیرا دل کی چاہتا ہے، رویا کیوں ہے؟ رویا اس واسطے میں کہ کاش میری جگہ تے اج محمد ہوندا صلی اللہ علیہ وسلم. معاذ اللہ. خبیب آندے نے ظالما رویا تے اس واسطے اج خبیب دی جان ہی ہے کہ اگر ہزاراں جانیاں بھی ہوندیاں تے میں محمد دیاں جُتیاں تو قربان کر دیندا. آندے نے مکے والیاں سولی دتا ہے یار خبیب جو تیرا، کچھ پرواہ نہیں میرے تائیں جے میں مارے جاواں. اے سر صدقے نظرانہ کر کے میں قرب حضوری پاواں. اس گلوں مینوں پھائے لاون میں کیوں تیرے سنگ لائیاں، کیوں میں واحد رب پجیندا بس ایہوئی جرم خطائیاں. تے گل بڑی پیاری ہے، آندے نے نام تیرے تھی اے محبوبہ، نام تیرے تھی اے محبوبہ، جے لکھ ہوئے جندواراں قطرہ قطرہ کترن میرا پر تو تھی میول نہاراں. یاری لائی خبیب اجئی جند جاوے تا جاوے، پرنا فرق محبت اندر ہرگز ہرگز آوے. الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وکانوا یتقون. وآخر دعوانا